اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، قالوا لم نک من المصلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما۔ ہر قسم دی حمد و ثنا، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمدہ ثنا و خوبیاں بڑائیاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکت واسطے خاص لے کر زبہن۔ ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئے امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المظلمین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا۔ دی پاکیزہ ہستی تے اللہ کا مناکمین دا لکھ لکھ شکر ہے جس ذات پاک نے میں کو تو کو پیدا کی دے۔ الہ العالمین نے انسان کو ونیا ونیا نعمت عطا کی دیں۔ انسان ہوا اللہ دے ہاں عزت پہنے، انسان ہوا اللہ کو راضی کرے دے جرا دنیا تے رہتے ہیں۔ اللہ کا مناکمین دیا نعمت کھا دے، اللہ دیا نعمت کھا دے، اللہ دا شکریہ ادا کرے دے، نال اللہ کا مناکمین دے احکامات دے مطابق زندگی بسر کرے دے۔ کائنات علیہ دین دے اندر، اسلام دے اندر بنیادی چیز نماز ہے۔ کیری چیز ہے؟ نماز۔ نماز اہمیت رکھیں دیئے، نماز امامت الدین ہے، دین دی بنیادی چیز ہے، دین دا ستون ہے۔ الصلاۃ معراج المؤمن، نماز مومن دی معراج ہے۔ پتہ کیا لگ دے جرا بندہ نماز پڑھیں دے، اللہ کا مولا معراج دا معنی ہے بلندی، سیڑھی تے چڑھنا۔ جرا بندہ نماز دی پابندی کریں دے وہ بلندیاں دے اندر چلیا وین دے۔ پتہ کیا لگیا اگر کہیں کاروبار دے وچ کاروبار بھی کرنے تے نماز ٹائم تے پڑھنی ہے، وہ بندہ اتے چلا وے سی، ان دے کاروبار دے اندر اللہ برکت پا دے سی، ان دے رزق دے اندر روزی دے اندر اللہ برکت پا دے سی۔ میرے توارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دینا الصلاۃ معراج المؤمن، نماز مومن دی معراج۔ کیا مطلب؟ معراج دا معنی بلندی تے، معراج دا معنی سیڑھیاں تے چڑھنا۔ پتہ کیا لگے جیرا بندہ نماز دی حفاظت کریں دے، نماز ٹائم تے پڑھ دیں، 5 ٹائم نماز دی حفاظت کریں دے، پابندی کریں دے، پتہ لگیا وہ بندہ ترقیاں دے وچ چلیا ویندے، اون دے ہزار دشمن
دشمن بن ونجے لیکن اللہ کا ملاکمین ہو بندے دی حفاظت کریں دینا اللہ بندے کو ترقی عطا فرمے دینا الصلاة معراج المؤمن میرے توڑے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمے دینا اللہ کا ملاکمین دا پیارا پیغمبر میرا توڑا پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمے دینا اللہ کا ملاکمین دا پیارا پیغمبر فرمے دے جیدے آمنال اللہ پاک نے ساری نبوت اللہ سلسلہ بند کر چھوڑے آپ کو نبوت دا تاج پہنا لیتے آپ خاتم النبیین بنتے ہیں پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمے دینا الصلاة معراج المؤمن فرمایا نماز مومن دی معراج ہے آج میں تو سن دیکھو اپنے گریبانے دے اپنے خاندان دے وچ دیکھو سارے معاشرے دے اندر دیکھو نماز دے وچ سستی کیتی ویندی ہے نماز ٹائم تے نہیں پڑھی ویندی ہے نماز دی حفاظت نہیں کرے دے گھراں تے گھر خاندان تے خاندان نماز دے بے نماز ہیں تے ول منگدن اللہ دی رحمت آوے اللہ دی برکت آوے کیویں رحمت آ سکتی ہے کیویں برکت آ سکتی ہے جی علاقے دے وچ جی ملک دے وچ نماز نہ ٹائم تے پڑھی ونجے نماز دی حفاظت نہ کیتی ونجے اللہ کا ملاکمین فرمے دے میرا توڑا رب فرمے دے پوری کائنات دا خالق پوری کائنات دا رب میرا توڑا مشکل کشا میرا توڑا حاجت روا فرمے دے آؤ قرآن پاک سنو اللہ پاک نے ایک مکالمہ بیان کیتے قرآن پاک دے اندر اللہ فرمے دے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین آؤ قرآن پاک سنو نماز دی اہمیت سنو نماز دے فائدے سنو کہنا آتا لے تے جڑے بندے نماز نہیں پڑھ دے انہیں دے بارے قرآن کیا رسے دے اللہ فرمے دے کہنا آتا لے میرا دوڑا رب میرا دوڑا مشکل کشا میرا دوڑا حاجت روا فرمے دے فی جنات یتساءلون قرآن پاک دے میری اپنی گال کہنی اللہ فرمے دے فی جنات یتساءلون فرمایا جنت دے وچ جنتی سوال کرے سے نا ان المجرمین مجرمیں کو پتہ کیا لگ دے جیرا نماز دنیا تے نہ پڑھے اللہ دا مجرم ہے بہت مجرم ہے کیونکہ نماز دے بغیر انسان اسلام دے وچ داخل نہیں تھی سکدا نماز دے بغیر اسلام نال کوئی تعلق نہیں تھی سکدا جیرا بندہ نماز پڑھتے ہوندا دین نال کوئی تعلق ہے اوندا اسلام نال تعلق ہے اللہ فرمے دے میرا تھوڑا رب فرمے دے فی جنات یتساءلون فرمایا جنتی جنت سوال کرے سن ان المجرمین جہنمی کو سوال کرے سن ما سلککم فی سقر کیری شے تو کو جہنم وچ گئے یہ کیری وجہ تو جہنم وچ سڑ دے پیو کیری وجہ تو جہنم دے بالن پڑ دے پیو کیری وجہ تو بھاج سڑ دے پیو تے جہنمی جواب دے سن قالوا لم نکو من المصلین جہنمی آکسن مجرم آکسن جہنم دے وچ کھڑے ہوئے بندے آکسن بے نماز آکسن کہ اسا دنیا تے رہتے نماز کیا نہ پڑھ دے آسن دنیا تے رہتے بے نماز آسے قرآن پاک آدھا بے جرے بندے بے نماز ہیں وہ کتا میں سن جہنم دے وچ ویسن بچے کرو جہنم تو اللہ کا ملاکمین بے مقام تے فرمے دینا یا ایوہ الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا اللہ فرمے دینا امام دے دعوے دارو مسلمانوں امام دے دعوے دارو فرما بردارو مومنوں مسلمانوں قو انفسکم و اہلیکم نارا فرمایا اپنے آپ کو تے اپنے گھر آلے کو جہنم دی پاک تو بچا گندو جہنم تو بچ ونجو آپ بھی تے اپنے گھر آلے کو نماز دا حکم دیتا کرو اپنے اہل آلے کو نماز دا حکم دیتا کرو آج میں تو سا جے ویلے نماز نہ پڑھ سو تے دسو سارے گھر دے وچ کیویں نماز ہو سی کیویں سارے گھر دے وچ قرآن پڑھیا وے سی بلکہ کیویں اللہ دیاں برکتاں حاصل میرے تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ علیہ الصلوۃ والسلام دے بارے میں پڑھے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سوچ مطہرہ میری تواڈی اماں
سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہ فرمائے دن کائنات لیو اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائے دن جے ویلے اذان ملنے آ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم گھروں ایویں نکل دیاں ایویں گھروں نکل دیاں کہ میں پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایویں گھروں نکل دیاں فرمایا ایویں لگتا ہے کہ میں عائشہ کو پیارے پیغمبر پہچان دے بھی کہنی اتنی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو نماز دی فکر ہوندی اج میں کو تے کو دنیا دی فکر ہے پیسہ کٹھا کر کے نو زمینہ کٹھا کر کے نو انہیں پیسے دا کیا کرنے انہیں زمینے دا کیا کرنے جی دین دے وچ دینے زمینے دے وچ دین دولت دے وچ پیسہ تا ہوئے نماز نہ ہوئے دولت تا ہوئے نماز نہ ہوئے زمینہ تا ہوئے نماز نہ ہوئے دسو اسا کو کیا ہے زمینہ بچا گن نانا زیدو اگر بچسوں تا سا نیک آمال کرتے بچسوں ہی واسے اللہ فرمائے دے واقیم الصلاة قرآن پاک دا تریجہ مقام سنو اللہ فرمائے دے واقیم الصلاة ولا تکونوا من المشرکین پہلے قرآن نے آکے جرے بندے نماز نہیں پڑھ دے وہ کون ہے جہنمی اور قرآن پاک دا تریجہ مقام سنو فرمایا وَاقِمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ فرمایا جڑے بندے نماز دی حفاظت نہیں کریں گے اللہ فرمائے دے نماز پڑھیا کرو نماز دی پابندی کیتی کرو نماز دی حفاظت کیتا کرو نماز دی حفاظت کیتی کرو نماز دی پابندی کیتی کرو پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے سینہ عطر تے نازل تھی من اللہ قرآن دسیں دے فرمایا وَاقِمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ اللہ کم الحاکمین فرمائے دے سورت روم میں اللہ فرمائے دے نماز قائم کرو نماز پڑھو نماز دی حفاظت کرو فرمایا نماز دی حفاظت کرو ولا تکونوا من المشرکین مشرکین چناتی بنو کیا مطلب جرے لوگ نماز نہیں پڑھتے ہو مشرک کون آدھا پہ قرآن آدھا پہ اللہ اکبر جرے لوگ قرآن دسیدہ پہ جرے لوگ نماز نہیں پڑھ دے ہو جہنمی ہیں جرے لوگ نماز نہیں پڑھ دے ہو مشرک ہیں اور حدیث پاک دے چلیے میرے توارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دیں جی دے آمن نال اللہ پاک نبوت اللہ سلسلہ بند کر دیتے ہیں اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ہر گال ہر ادا دین ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دیں میرا توڑا پیر و مرشد صلی اللہ علیہ وسلم فرمائے دیں بین العبد و بین الکفر ترک الصلاة فرمایا بندے مسلمان اور بندے کافر کے درمیان اگر دیوار آر فرمایا وہ نماز ہے اگر نماز کہنی تے مسلمان تے کافر کے درمیان کوئی فرق کہنی اگر فرق والی چیز تے دیوار ہے تو فرمایا نماز ہے کیری شے نماز پتہ کیا لگیا جرا بندہ نماز نہیں پڑھدا وہ کفر تے دائرے چاوے اسلام تو نکل وندے ذرا سوچو اسلام تو نکل وندے بندہ جڑا نماز دی حفاظت نہیں کردا میرے توارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے بندے دنیا تے رہ تے نماز دی حفاظت کرے دے نا کل قیامت والے دن انہاں کو نور بھی ہو سی برہان بھی ہو سی دلیل بھی ہو سی اور جڑے لوگ نماز دی حفاظت نہیں کرے دے آقا علیہ الصلوۃ والسلام فرمائے دے انہاں دا برا حشر تھی وڑے انہاں دا ساتھ ہو سی تے فرعون دا ساتھ ہو سی انہاں دا ساتھ ہو سی تے فرمایا حامان دے نال ہو سی بندے اور حسن تا امیہ بن خلف دے نال حسن جنہیں لوگ دنیا تے رہتے نماز دی حفاظت نہیں کریں گے فرمایا انہیں کو اللہ نے ساتھ دیونے جہنم دے وچ فرعون دا ساتھ دیونے جنہیں دنیا تے رہتے اللہ دا دشمن نہیں اللہ دے رسول دا دشمن نہیں فرمایا جنہیں لوگ نماز نہیں پڑھ دے میرے توارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نات علیہ آقا علیہ السلام فرمائے دن سارے خزانے آقا علیہ السلام میرا توارا پیرو مرشد صلی اللہ علیہ وسلم فرمائے دینا آقا علیہ السلام دی حدیث ہے آقا علیہ السلام دے پیارے صحابی من کنت مولاہ فعلی مولاہ جیدے بارے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت علی المرتضی نے بارے فرمایا جیدہ میں دوستا علی بھی اندہ دوست رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائے دینا پیارے آقا علیہ السلام دی صحیح بخاری شریف دی حدیث ہے آقا علیہ السلام نے خندق دے موقع دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو نماز لے
لیٹ تھی گئی ہے اور نماز عصر کیری نماز عصر کالبان تے اسا آج نماز دی حفاظت نہیں کرے دے. ذرا سنو میرے توارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمے دینا آقا علیہ السلام فرمے دینا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمے دینا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آپ علیہ السلام نے جے ویلے کافرہ نے آپ کو روک کے دے فرمایا آپ دی نماز عصر لیٹ تھی گئی ہے تے پیارے پیغمبر نے بہت دعا دیتی ہے اللہ جنہیں میں محمد تیرے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم کو نماز عصر تو لیٹ کروا دیتے اللہ انہیں دے گھریں کو جہنم دی بھانل بھر دے انہیں دے قبریں کو جہنم دی بھانل بھر دے. اللہ اتنی سختی نماز دے بھر لیکن آج دیکھو اصل نماز دے وچ بڑے سست ہیں. تو ذرا دیکھو اسلام نے ایسا کو کتنی بڑی تبلیغ کی تھی اور سبق دیتے چھوٹے دے بارے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دن سنا نبی داؤد دی حدیث فرمایا جے ویلے بال 7 سال دا تھی بن جائے فرمایا والدین کو حکم ہے کو نماز دا حکم دے ون اگر بچہ ہے یا بچی ہے فرمایا جے ویلے 10 سال دی عمر کو بچہ بچی سم بجن فرمایا تھی بجن عمر تھی بجے اگر بھیڑ بیرا کٹھے بسترے تے سونن فرمایا بسترے بھی علیحدہ کر دیتے بجن اور آقا علیہ السلام فرمائے دن میرا تمہارا مرشد میرا تمہارا پیرو مرشد صلی اللہ علیہ وسلم فرمایا اگر 10 سال دی عمر کو پہنچ وجے بچہ ہے یا بچی ہے فرمایا نماز نہیں پڑھتے تو انہیں کو سزا دیو. یہ تو چھوٹی آواز سے تاکید ہے نماز اگر چھوٹے نہیں پڑھتے تو انہیں کو سزا دیو. ہاں کتنی بڑی تاکید ہے. اور اللہ پاک نے قرآن پاک دے وچ دسیا ہے نماز اتنی اہمیت رکھے دی ہے اساں گھر بیٹھے ہٹے کٹے صحیح سلامت نماز نہیں پڑھتے لیکن اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قرآن دا مطالعہ کیتا وجے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرامین دا مطالعہ کیتا وجے تے اللہ تعالیٰ نے قرآن پاک وچ دسیا جڑے لوگ فرمایا جنہیں کو میں اللہ توفیق دیواں اللہ دی راہ وچ جہاد کرن وجے نا فرمایا اگر جہاد کرے دے وقت حملے تے فرمایا دشمن بھی کھڑا ہوئے کچھ لوگ دشمنے دی طرف فرمایا کھڑن کچھ لوگ نماز پڑھن کیا پتہ کیا لگیا نماز اتنی اہمیت رکھیں دی ہے کہ جنگ دے دوران بھی نماز معاف کہنی تے ایسا جان بوجھتے نماز کو چھوڑ دیں ہاں تے ہون پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آخری حدیث سنو میرے توارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آخری حدیث ہے صحابہ دسیں دن کے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم بیماری دی عالم دے وچن آپ علیہ السلام نے اپنے صحابہ کو یہ فرمائے آپ نے اپنا سجا ہاتھ چاہتے فرمائے میرے صحابہ میرے امتیو الصلاۃ اپنے نمازیں دا خیال کرنے اپنے نمازیں دا خیال کرنے اپنے نمازیں دا خیال کرنے آج میں تُسا کتنا ایک نماز نال پیار کرنے سے آج اللہ تعالیٰ کو دعا کرنے کہ اللہ بھاگ میں کو پکا سچا نمازی بنا دے آمین تے نمازاں پڑھ سوں دنیا دے وچ وال اللہ دی رحمتاں بھی ہو سن وال ترقی اگر کوئی کام دے وچ بندہ کاروبار کرے دے کاروبار دے وچ اگر نال اللہ دا حق بھی کٹے عبادت بھی کرے تے دکھائے بلندیاں دے وچ چلے آوے سی ترقی پاوے سی الصلاۃ معراج المؤمن ہر بندہ آدھے کہ اللہ میں کو ترقی دے بلندی دے تے جے ویلے سارے گھر دے وچ نماز ہی نہ ہو سی ایسا خود نماز نہ پڑھ سوں سارے دھیاں بہنا نماز نہ پڑھ سن بھرا سارے ہاں پوتر سارے نماز نہ پڑھ سن تے بلکہ میں اللہ دی رحمت آسی بل اللہ دی رحمت نہیں آونی رحمت کی میں آونی ہے جے ویلے آسان نماز پڑھ سوں کیونکہ اللہ تعالیٰ نے فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین نیکو کار لوگیں دے اللہ دی رحمت ہوندی ہے اور جنہیں بندے نمازی ہیں بہت بڑی نیکی ہے بہت بڑا ذکر ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر اللہ فرمے دے کہنا تعالیٰ ان الصلاۃ تنہی بے شک نماز رکے دیئے عن الفحشاء والمنکر برائی تو اوریانی تو نماز شروع کہہ دی ہے پتہ کیا لگے جرا بندہ نماز پڑھتے ہیں وہ کہیں تے ظلم نہیں کرے دا وہ کہیں تے زیادتی نہیں کرے دا کہیں دا حق نہیں کھادا فرمایا والا ذکر اللہ اکبر والا ذکر اللہ اکبر والا ذکر اللہ اکبر نماز اللہ دا والا ذکر ہے جرا بندہ نماز ہی نہیں پڑھتا تو میں ساری جہاڑی ذکر کیتی رکھے الحمدللہ سبحان اللہ کیا ہوتا حق ادا تھی ویسی
نہ تھی سی جب تک کہ بہت بڑا ذکر ہو کیا ہے نماز ہے. نماز اسلام دی بنیادی چیز ہے. نماز مومن دی معراج ہے. اور نماز میرے رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اکھاں دی ٹھنڈا کے تے لیکن سارے اکھیں دا ٹھنڈا کیا بن گئی ہے گانے گپ شپ. ہاں نماز وچ سب سکون نہیں ملتا ٹھنڈک نہیں ملتی. لیکن پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا فرماتے ہیں قرۃ عینی فی الصلاۃ. نماز وچ میری اکھاں دی کیا ہے ٹھنڈا کے تے دل کو سکون بھی ملتا ہے. نماز پڑھو. جڑے لوگ اطمینان نال پڑھتے ہیں پابندی نال پڑھتے ہیں حفاظت نال پڑھتے ہیں اتے اللہ دی قسم چاہتے ہیں انہیں کو سکون بھی ملتے ہیں. اللہ کو دعا ہے کہ اللہ پاک سا کو جیدہ رکھے نمازی بنا لے اور آخری وقت سا کو موت آوے تے اسا نماز پڑھتے دنیا تو ونجو. آمین. ہاں سجدہ کریں دے اللہ دے دنیا تو ونجو. وما توفیقی الا باللہ.